إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب زدني علما رب زدني علما رب زدني عملا رب زدني فهما رب يسر ولا تعسر وتمم بالخير أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنك ميت وإنهم ميتون ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات دے واسطے خاص ہے۔
جو مالک بھی ہے، رازق بھی ہے، داتا بھی ہے، گنج بخش بھی ہے، غوث اعظم بھی ہے، ان اللہ علی کل شیء قدیر بھی ہے، فعال لما یرید بھی ہے، ونحن اقرب الیہ من حبل الورید بھی ہے۔ درود و سلام امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات دے واسطے خاص ہے۔ بخشش و رحمت دی دعا آل بیت، اصحاب رسول، تابعین، محدثین، مفسرین، ائمہ کرام، بزرگان دین، جتنے بھی مسلمان مرد اور چھوٹے بڑے بوڑھے جوان دنیا تو چلے گئے، اللہ سبنا دی قبر نو اپنی رحمت دا مرکز بنائے، بیمارانو اللہ صحت دے، تنگ دستان دی زندگی اللہ خوشحال فرمائے، اور جو لوگ دین تو دوری دے اندر زندگی گزار رہے نے، اللہ دین دی صحیح فہم نصیب فرما کر کے خالصتاً قرآن و حدیث کے مطابق زندگی گزارنے اور ڈھالنے دی توفیق عطا فرمائے۔ احباب گرامی، ساڈا موضوع چلتا آ رہا سی کہ اللہ رب العزت انسان دی کیڑیاں نمازاں قبول کردہ ہے، وضو دا صحیح اور سنت طریقہ کیا ہے، نماز ادا کرنے دا سنت طریقہ کیا ہے۔ اسی تقریباً اختتام تے پہنچ گئی سی۔ انتظامیہ دا حکم ہے کہ موضوع پھر مکمل ہو جائے، موضوع تبدیل کیتا جائے۔ حکم دی تعمیل دے مطابق آج اسی اپنا موضوع تبدیل ہی رکھاں گے، لیکن مینوں امید واسق ہے کہ تس احباب نے سنت دا وضو بھی کیتا ہوئے گا، سنت دے طریقے دے اوپر نماز ادا کرنے دی کوشش بھی کیتی ہوئے گی، اور انشاءاللہ اللہ رب العزت نے اپنی بارگاہ دے اندر قبول بھی کیتی ہوئے گی۔ ایک حدیث دوبارہ تو صحاباب نو ذکر کر دیا کہ رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان کہ صلیت صلاة واحدۃ بغیر طہور۔ حدیث پہلے بھی سنائی ہے، لیکن یاد دہانی دے طور تے سنا رہا تھا کہ رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک بندے نو قبر دے اندر 100 کوڑے مارنے دا حکم ہوئے گا، عذاب دا حکم ہوئے گا کہ اس بندے نو 100 کوڑے مارے جان، اللہ کو معافی مانگے گا، اللہ معاف کر دے جان گے، معاف کر دے جان گے، کردیاں 100 دے اندروں ایک کوڑا بچ جائے گا، اللہ حکم دین گے ایک کوڑا لازمی ماریا جائے۔ پہلے کوڑے معاف ہو گئے، لیکن اے کوڑا لازمی ماریا جائے، اس دی معافی نہیں ہے۔ فرمایا جس وقت او کوڑا ماریا جائے گا نا، او کوڑا ماریا جائے گا، فَامْتَلَعَ عَلَيْهِ قَبْرَهُ نَارًا، اس بندے دی قبر جہنم دی آگ دے نال بھر جائے گی۔ اللہ میرا جرم کیا ہے؟ جرم وہی ہے جو اسی عموماً کرنے کا، صلیت صلاة واحدۃ بغیر طہور۔ سانو سنت دے وضو دا نہیں پتا، نماز ادا کرنے دے طریقے دا نہیں پتا۔ رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ جواب دیں گے تو ایک نماز ایسی ادا کر چکیا ہے، ایک نماز 60 سالہ دی نمازاں اندروں ایک ایسی نماز تو ادا کیتی کہ بغیر طہور، تیرا وضو ٹھیک نہیں سی، اس وجہ تو اللہ تعالیٰ نے تینوں ایسی سزا دیتی ہے۔ امید ہے کہ تس احباب مزید بھی اپنی عبادات نو خوبصورت بنانے دی کوشش کرو گے، اور اپنی عبادات نو سنت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے مطابق کرنے دی کوشش کرو گے۔ آج دا ساڈا خطبہ جمعۃ المبارک دا جو موضوع ہے، جس طرح ربیع الاول دا مہینہ آندا ہے، ہر بندہ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت دا اظہار اپنے انداز نال کردہ ہے۔ ہر مکتبہ فکر دے نال تعلق رکھنے والا اپنے اسٹیج دے اوپر اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت دا انداز اپنے طریقے نال پیش کردہ ہے۔ ہر بندے دے جذبات اپنے ہویا کردے نے، ہر بندہ اپنے کی طریقے دے نال ربیع الاول منانے دی کوشش کردہ ہے۔ ربیع دا مطلب بہار ہویا کردہ ہے، اور اول دا مطلب پہلا ہویا کردہ ہے، یعنی ربیع الاول دے مہینے دا مطلب ہے پہلی بہار۔ اور اسی اے پہلی بہار کس طرح گزارنے کا، اس تو بعد دوسری بہار آندی ہے، دوسرا مہینہ آندا ہے۔
اسی اس مہینے نو کس طرح گزارنے کا اگرچہ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دا اس مہینے دے اندر سب نالو زائدہ جس بات دے اوپر اختلاف چلتا ہے مسلمانہ دا کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم پیدا کدو کوئی، اللہ دے رسول دی وفات کدو کوئی، جشن منانا چاہیے کہ نہیں منانا چاہیے، میلاد منانے دے اسباب کیا نے، ماننے دے اسباب کیا نے، کیا کرنا چاہیے کہ کیا نہیں کرنا چاہیے۔ ایک دوسرے نو برا بھلا کہنے والے بھی موجود نے، ایک دوسرے نو اچھا کہنے والے بھی موجود نے، ایک دوسرے دی فیور دے اندر لوگ نکلتے بھی نے، بڑے بڑے جلسہ جلوس بھی انعقاد ہوندے نے، کوئی بات نہیں۔ اختلاف کس بات دا ہے؟ اللہ رب العزت نے ہر بندے نو عقل بھی دیتی ہے، فہم بھی دیتی ہے، آنکھاں دی نعمت بھی دیتی ہے۔ ہر بندے دے واسطے سب تو پہلا جو ضروری کام ہے کہ رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس چیز دی تحقیق بذات خود کرے۔ اللہ نے ہر بندے نو عقل والا بنایا گیا، ہر بندے نو اللہ نے آنکھاں دی نعمت دیتی ہے کہ وہ چیز لکھی پڑھ سکتا ہے۔ اگر زبان چینج ہے، آج کل تراجم بھی موجود نہیں، انسان ترجمہ اٹھا کے دیکھ سکتا ہے کہ اگر کسی اور زبان دے اندر عبارت لکھی ہے تو اس کا ترجمہ کیا بنتا ہے۔ اگر ایک مسلمان رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی تاریخ پیدائش دے اختلاف دے اندر جا کر کے خود دیکھے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی وفات دے اوپر جمہور دا موقف کیا گئے، جمہور علماء سارے مسلک دا اختلاف کیا گئے۔ ابو حنیفہ رحمت اللہ علیہ بھی جمہور دے اندر اس معاملے دے اندر شامل، امام شافعی بھی، احمد بن حنبل بھی، سارے مالک رحمت اللہ علیہ بھی، سارے دے اختلاف پڑے کہ جمہور علماء دا اللہ دے رسول دی وفات دے اوپر کیا موقف ہے اور اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیدائش دے موقع دے اوپر کیا موقف ہے۔ لیکن یاد رکھیے اس مہینے دے اندر سارے تو بڑا اختلاف ساڑھے ایک ہی چلتا گئے، لیکن پیدائش اور وفات کے اوپر اختلاف ہو جانا بڑی بات نہیں ہے۔ پیدائش اور اختلاف، وفات اور اختلاف ہو جانا بڑی بات نہیں ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات دی تاریخ کیا گئے، عبادت دے نال کوئی خاص تعلق نہیں ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم پیدا کوئی جھگڑا کس بات تک ہے، عبادت دے نال کوئی تعلق نہیں ہے، لیکن بدقسمتی ہے آج دے مسلمانہ دی کہ اسی موقف دے اوپر اسی معاملے دے اندر جھگڑ کے ایک دوسرے نو کافر اور ایک مسلمان آپس دے اندر جھگڑا کر کے کفر دا فتوہ لگا کے بیٹھا گئے۔ اسی آج دے خطبہ جمعۃ المبارک اندر سیرت نگاران دے اختلاف نو بھی دیکھنے کا کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحیح تاریخ پیدائش دا موقف کیا ہے، وفات دا کیا موقف ہے اور پیدائش دا کیا موقف ہے۔ رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات دے اوپر تے جمہور علماء دا ساریاں دا ایک ہی موقف ہے، سارے اس بات دے اوپر اتفاق کرتے نے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم 12 ربیع الاول نو اس دنیا نو چھوڑ کے گئے۔ ہر بندے دا کسے بھی مسلک نال تعلق رکھنے والا کہ بندہ پڑھیا لکھیا کوئی، میرے رنگا نکمہ عالم نہ کوئی، کم علم نہیں، درانے طالب علمی نہیں، تسی تاریخ دے اندر بھی جاؤ گے جمہور علماء دا موقف ہے، سارے علماء دا موقف ہے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا تو 12 ربیع الاول نو گئے نے۔ گویا وفات دے اندر جانے دے اندر کوئی اختلاف نہیں ہے کسے دا، اللہ دے رسول دی پیدائش دے اندر ساڑھا اختلاف ضرور ہے۔ بعض نے کیا کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم 2 ربیع الاول نو پیدا ہوئے، بعض نے کیا اللہ دے رسول 8 نو پیدا ہوئے، بعض نے کیا 9 نو پیدا ہوئے، یہ ساری روایات موجود نے۔ بعض نے کیا نہیں 12 دی پیدائش ہے، بعض نے کیا نہیں 17 دی پیدائش ہے، بعض نے کیا 18 دی پیدائش ہے، اور بعض نے کیا اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم 22 ربیع الاول نو پیدا ہوئے نے۔ اے سارے اختلافات موجود نے کہ اللہ دے رسول ان طریقہ دے اندر پیدا ہوئے۔ اللہ دے رسول دی پیدائش دے دن دے اندر بھی اختلاف نہیں ہے، کیونکہ رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں کی سوال ہویا، صحیح مسلم دی روایت ہے، اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم جی تسی سوار دے دن دا روزہ کیوں رکھ دے گو؟ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا
میں اس وجہ تو سوموار دا روزہ رکھنا کھا کہ میں سوموار والے دن دنیا دے اندر آیا، میری پیدائش دا دن کہ اور میں منصب رسالت دے اوپر بھی فائز سوموار والے دن ہویا، اس وجہ تو میں سوموار والے دن دا روزہ رکھنا کھا۔ صرف تاریخ دے اندر اختلاف ہے۔ قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ اپنی کتاب رحمت للعالمین دے اندر اس بات نو نقل کر دینے کہ بہت سارے لوگاں دا اختلاف ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی پیدائش دے اندر۔ امام تبری اور امام ابن خلدون رحمت اللہ علیہ ان دونوں نے موقف نقل کیتا ہے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول نو پیدا ہوئے، جس دا آج لوگ اظہار کرتے نے اور ابو الفدا دی روایت دے مطابق لکھتے نے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم 10 ربیع الاول نو اس دنیا دے اوپر تشریف لے کر کے آئے۔ مختلف اختلاف ہے۔ قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ نے اپنی کتاب رحمت للعالمین دے اندر لکھا ہے، لیکن جو صحیح بات ہے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم 2 شنبہ دے درمیان پیدا ہوئے، اور شنبہ دا مطلب ہویا کردہ کہ اتوار تو بعد آنے والا دن، اور اگر تاریخ دا مطالعہ کریے 2 شنبہ دا دن 9 ربیع الاول تو علاوہ کوئی دن نہیں بن رہا، کوئی مطابقت نہیں ہے۔ میں خود اس چیز کا مطالعہ کیتا گئے، تقریباً میں 1.5 ہفتہ انہی تاریخاں دے اندر الجھیا رہا تھا کہ دیکھیے تسی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی ولادت اور وفات دے اندر اتنا اختلاف ہے، کس بات دا ہے، کیوں ہے، راجع موقف کیا ہے۔ اسی بھی صرف 2 دنوں دے اوپر ہی سی کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی پیدائش 9 اور 12۔ میں بذات خود مطالعہ کیتا، میں اپنے ہاتھاں دے نال چیزاں لکھیاں نکالیاں، یقین مانی اختلافات پڑھے تے بات سمجھ دے اندر آئی کہ میرے جیسے نکمے طالب علم جس وقت اسٹیج دی آ کر کے زینت بندے نے لوگاں دے دین و ایمان نو تباہ کر دینے، جس وقت ناقص علم رکھنے والے لوگ اسی لوگاں نو مسئلہ دسنا شروع کر دینے کا کہ نہیں اس طرح کرنا چاہیے کہ اصل بات ایک ہے، میرے جیسے نکمے طالب علم لوگاں نو چیلنج کر رہے ہوندے نے کہ میرا چیلنج ہے فلاں موقف دے اوپر، فلاں موقف دے اوپر چیلنج ہے۔ میرے بھائی جس وقت تک حق دے اوپر دسترس نہیں گئے، بذات خود مطالعہ کرنے دی عادت بذات خود مطالعہ کرنے دی عادت ڈالی گئی۔ میری گزارش ہے کہ اپنے آپ نو مطالعے دی عادت ڈالیے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے کیا ساڈے واسطے رہنمائی فرمائی ہے اور کیا رہنمائی نہیں فرمائی۔ اور دوسرے نمبر دے اوپر الرقیق المختوم دے مصنف صفی الرحمن مبارک پوری رحمت اللہ علیہ نے اپنی کتاب دے اندر لکھا گیا کہ شعب بنی ہاشم دے اندر اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم صبح چاش دے وقت پیدا ہوئے، اور اس دن 9 ربیع الاول سی۔ اس وقت 9 ربیع الاول کے اور سوموار دا دن کے صبح چاش دا وقت ہے، اور عام الفیل دا پہلا سال ہے۔ بعض احباب نے کیا کہے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فیل والے واقع تو 55 یا 53 55 یا 50 دن، 2 موقفات نے کہ 50 یا 53 50 یا 55 عام الفیل تو بعد پیدا ہوئے۔ اور عام الفیل ہاتھی والے دا واقعہ جو ابرا ہاتھیاں دا بڑا لشکر لے کر کے اللہ دے گھر بیت اللہ دے اوپر حملہ کرنے واسطے آ رہا سی، اللہ رب العزت نے اس نو شکست دی تھی، پرندے چونچاں دے اندر کنکریاں اٹھا کر کے لیا کے ماریاں، سارا لشکر تباہ ہویا، اللہ تعالیٰ نے فتح دیتی ہے۔ اس موقع تو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی 50 یا 55 50 یا 53 دن بعد اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی پیدائش ہوئی ہے۔ پھر بر صغیر دی تاریخ اٹھائیے، کیونکہ بر صغیر کے اندر بھی بہت بڑے علماء گزرے، شبلی نعمانی رحمت اللہ علیہ جیسی شخصیات گزریاں، اکبر شاہ نجیب آبادی، ایسے شخصیات نے بھی سیرت النبی صلی اللہ علیہ وسلم لکھی ہے۔ علامہ شبلی نعمانی دی سیرت مصطفیٰ اور اکبر شاہ نجیب آبادی دی ایک کتاب ہے، تسی جس وقت اس دا بھی مطالعہ کرو گے، اس دا نام ہے تاریخ اسلام، اس دے اندر بھی انہوں نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی پیدائش 9 ربیع الاول لکھی ہے، اور وفات اور راجع موقف اے لکھا ہے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے 12 ربیع الاول نو دنیا نو چھوڑیا ہے۔ اے اتنی کتاباں نو پڑھیے،
बात समझ के अंदर जो सही आंदी है वो एक ही है कि अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया के अंदर तशरीफ लेकर के आए तो गोया 9 रबीउल अव्वल के, 8 भी मौक़िफ़ ज़्यादा के और 9 भी के, और अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम जिस वक़्त दुनिया तो गए तो अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम 12 रबीउल अव्वल नू गए। मैं पहले शुरू के अंदर जिक्र करके आ रहा था, इख्तलाफात हो जाना तारीख पैदाइश के अंदर कोई बड़ी बात नहीं है, क्योंकि किसी भी तारीख पैदाइश का ताल्लुक इंसान की इबादत के नाल नहीं है। ये साडी बदकिस्मती है, साडी एक कम इलम लोगों की बदकिस्मती है कि असी सिर्फ तारीख पैदाइश के ऊपर मनाना ना मनाना जुर्म है। ए तारीख है, तारीख नहीं, इस ऊपर किसी ने लोगों को काफर किया है, किसी ने लोगों को मुनाफिक किया है, किसी ने क्या किया, किसी ने क्या किया है। बदकिस्मती की बात है, वगरना तारीख पैदाइश के अंदर इख्तलाफ हो जाना, किस वक्त पैदाइश हुई, किस वक्त दुनिया तो गए, इबादत के नाल इसका कोई ख़ास ताल्लुक नहीं है। बस असी कम इलम एवें ही उलझ के लोगों के दरमियान फतवे लगाना शुरू कर दिता है। आगे बढ़िए, अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दुनिया तो चले जाने तो बाद 2 मौक़िफ़ात आते ने कि अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया तो गए, 2 तरह की जिंदगी गुजारने का जिक्र आंदा है साढ़े आम मुसलमानों के अंदर। सब तो पहला मौक़िफ़ पेश किया जाता है कि अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया तो चले गए, लेकिन बरज़खी जो ज़िंदगी गुजारे ने सानू इलम नहीं है। एक बात। दूसरी बात जो साढ़ा मुसलमानों के अंदर मशहूर है कि अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया तो चले गए और बरज़खी ज़िंदगी भी इसी तरह गुजार रहे ने जिस तरह दुनिया के अंदर गुजार के गए ने। ये 2 बातां साढ़े मुआशरे के अंदर मशहूर ने और एक ही बातां जिक्र की जांदियां ने, और अक्सर साढ़े कम इलम कम समझ रखने वाले लोग जिन्होंने नहीं पता, जिन्होंने खुद मुतालिया नहीं किया, खुद तहकीक नहीं की, खुद दीन नू जानिया नहीं, परखिया नहीं, उन्हों का एक ही मौक़िफ़ है। बंदा आम है, आलिम है, जैसा भी है, उसके कोलों तुसी पूछोगे उसने एक ही बात जिक्र करनी है कि अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम बरज़खी ज़िंदगी भी इसी तरह गुजार रहे ने जिस तरह दुनिया के अंदर ज़िंदगी गुजारी है। जबकि कुरान और हदीस का अगर मुताला किया जाए, अगर कुरान हदीस को पूछा जाए, जानिया जाए, तो बात समझ के अंदर आती है कि अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया तो चले गए और बरज़खी ज़िंदगी गुजार रहे ने, लेकिन सानू इलम नहीं है। दुनिया जैसी ज़िंदगी है नहीं, सानू इस बात का कोई इलम नहीं है, क्योंकि इंसान दे चले जाने तो बाद दे मामलात अल्लाह दे सपुर्द होया करदे ने, मैं और तुसी नहीं जान सकते। सही और राजे बात एक है, अगर असी कुरान मजीद को पूछिए कि अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दी दुनिया जैसी ज़िंदगी, बरज़खी ज़िंदगी ना होने का मकसद क्या है, मतलब क्या है, क्या दलील है। कुरान मजीद के अंदर अल्लाह ताला सूरतुल अंबिया अंदर फरमा रहे ने, वमा जअलना लिबशरिन मिन क़ब्लिकल ख़ुल्द, ए कायनात के इमाम सल्लल्लाहु अलैहि वसल्लम, ए फातिमा तो ज़हरा ते बाबा सल्लल्लाहु अलैहि वसल्लम, तुहाडे तो पहले जितने भी लोग आए सारे की दुनिया तो चले गए ने, कोई भी दुनिया के अंदर नहीं रहा। आफा इमित्ता, अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम नू खुद बजाते कहा जा रहा है, आफा इमित्ता, अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम जी जदों तुसी फौत हो जाओगे, फहुमुल खालिदून, क्या ए जड़े बाकी रह जाएंगे ये एवें हमेशा की जिंदगी गुजार लेंगे। कहने का मतलब एक है कि आज तो पहले भी दुनिया ते नहीं रहे, जितने भी अंबिया और रसूल आए, जितनी भी इंसानियत आई है, सारे दुनिया नू छोड़ के चले गए ने, तो छोड़ के तुसी भी चले जाना गए, तो जड़े बाकी बाद वाले ने रहना इन्हों ने भी नहीं है, ये भी दुनिया तो चले जाएंगे। एक बात। दूसरी बात, अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दे जाने दी अल्लाह ताला कुरान मजीद अंदर फरमा रहे ने, सूरतुल ज़ुमर के अंदर आयत नंबर 30 है,
इन्नका मय्यितुन व इन्नकुम मय्यितून। कायनात दे इमाम सल्लल्लाहु अलैहि वसल्लम नु मुखातिब करके क्या जा रहा है, बात नु समझने की कोशिश करना। इन्नका मय्यितुन व इन्नकुम मय्यितून, ए अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम तुसी भी फौत हो जाना है और इन्होंने भी फौत हो जाना है। इन्नका मय्यितुन जाके तर्जमा पढ़िएगा, साढ़े इश्कालात सारे दूर हो जाएंगे। असी खुद तफसीर के अंदर जावांगे, तारीख के अंदर उलझांगे। मैं खुद तो जिक्र करके आ रहा ना इब्तिदा के अंदर कि मेरे जिक्र के अंदर भी सिर्फ 2 तरीका सी, लेकिन मैं भी हफ्ता डेढ़ लगा के सारी तफसीर दी किताबां तारीख सारी पढ़ी है। अरब की तारीख के अंदर गया, अरब की किताबां पढ़िया, बड़े सगीर की किताबां के अंदर उलझिया। अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम की सही मालूमात मेरे तक पहुँची है। तो साहब आप भी जो किताबां जांचोगे परखोगे, मेरे जैसे नकम्मे तालिब इल्मां नू खादिमां नू सुनना छोड़ोगे, खुद पढ़ना सीखोगे तो तुहानू पता चलेगा कि अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम नू किस तरह मुखातिब करके क्या क्या बातें कही गई, जाने और रहने के मुतालिक आने और जाने की क्या तरीक़ात ने। इन्नका मय्यितुन, अल्लाह ताला पाक पैगंबर नू कह रहे ने कि तुसी भी दुनिया नू छोड़ना है, रहना नहीं है। ए दलील किस बात की है? साडा जो मौक़िफ़ है कि अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम बरज़खी ज़िंदगी भी उसी तरह गुजार रहे ने जिस तरह दुनिया के अंदर गुजारी है, जबकि कुरान मजीद की बात आ जाने तो बाद कोई भी शक्को शुबा बाकी नहीं रहता। ज़ालिकल किताबु ला रैबा फी, अल्लाह ताला कुरान मजीद अंदर फरमा रहे ने ऐसी किताब है, कोई बंदा जिस वक्त भी आगाज़ करता है तो अलिफ लाम मीम ज़ालिकल किताबु ला रैबा फी, अल्लाह ने इस वास्ते पहली दूसरी आयत आगाज़ के अंदर ये रखी है कि कुरान मजीद के अंदर जो भी तुसी पढ़ोगे इसके अंदर कोई इबहाम नहीं है, शक्को शुबा नहीं है। जो पढ़ोगे हक और सच के ऊपर मबनी होएगा और अल्लाह अपने वादे अंदर बड़ा सच्चा है। इन्नका मय्यितुन व इन्नकुम मय्यितून, ए भी दलील के। तीसरी दलील वमा मुहम्मदुन इल्ला रसूल, ए भी कुरान मजीद के अंदर है, सूरह आल इमरान है वमा मुहम्मदुन इल्ला रसूल कद खलत मिन क़ब्लिहि रुसुल। अल्लाह रब्बुल इज़्ज़त फरमा रहे ने कि मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम भी एक रसूल ने और अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम तो पहले भी रसूल दुनिया के अंदर आए गुजरे ने। मिन क़ब्लिहि रुसुल अफ़ इम्मात औ क़ुतिल इन्क़लबतुम, जंग ओहद के वक़्त आयत नाज़िल हुई ना, जंग ओहद के अंदर जिस वक़्त अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम के बारे अफवाह फैलाई गई कि कायनात इमाम सल्लल्लाहु अलैहि वसल्लम शहीद हो गए ने, दुनिया के अंदर नहीं रहे, तो लोगों ने नाल वाले सहाबा ने किया कि अगर अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम शहीद हो गए तो असी थोड़ा जा फिर साइड पे हो जाएंगे, असी इस मामले के ऊपर नहीं चलेंगे। अल्लाह ने उस वक्त आयत नाज़िल की थी वमा मुहम्मदुन इल्ला रसूल कद खलत मिन क़ब्लिहि रुसुल अफ़ इम्मात औ क़ुतिल इन्क़लबतुम अला आक़ाबिकुम। ए दुनिया कायनात के लोगों, मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम भी रसूल की ने, जिस तरह पहले रसूल आए वो भी दुनिया तो चले गए। अगर अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम भी फौत हो जान औ क़ुतिल इन्क़लबतुम, या अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम नू शहीद कर दिता जाए, तो इसका मतलब ये नहीं है कि तुसी साथ देना छोड़ दो, तुसी अपने दीन तो फिर जाओ, तुसी साइडदारी इख्तियार कर लो, बल्कि ऐसा नहीं है। जो सब्र और शुक्र दे नाल काम लेंदा है, मैं अल्लाह ताला उस बंदे नू बदला जरूर देंगा। गोया क्या बात समझ के अंदर आई कि अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया तो चले गए, बरज़खी जिंदगी गुजार रहे ने, लेकिन दुनिया जैसी नहीं। सानू दुनिया के बाद जाने तो बाद दे मामलात दा नहीं इलम कि किस तरह की जिंदगी गुजर रही है, ये जाने दे मामलात अल्लाह ताला दे सुपुर्द ने। बात समझ के अंदर आ गई। इस तो बाद जो साढ़े मौक़िफ़ात आ गई, अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम चले गए, असी बाज़ लोग जिशन के नाम के ऊपर या रबीउल अव्वल के महीने के अंदर एक बात ये भी चलती है, मैं कितने भाइयों को सुनिया गया, मेरे बल्कि जानने वाले भी ने, मेरे नाल चलने वाले ना ज़ायदा दूसरे मसलक के नाल ताल्लुक़ रखते ने, मेरे बड़े प्यारे भाई ने कह लगे कारी साहब रबीउल अव्वल के अंदर ना असी एक मिलाद करवाना है। मैं क्या ठीक है,
میں تابعدار ہاں، میں آ جاؤں گا، لیکن وجہ کیا ہے؟ کہتے جی سارے سال جدو کرنے کی پٹھے کام نے تے ایک میلاد کروا لی، اللہ معاف کر دے گا، محبوب پیغمبر دے صدقے ساڈی نجات ہو جائے گی۔ کیا ایک میلاد دے نال ربیع الاول دے اندر جو چیز عروج پکڑ جاندی ہے، اور میرے اکثر بھائیاں دا ذکر ہے کہ ربیع الاول دے اندر اگر اسی ایک پروگرام کروا لیا ساڈے سارے سال دے گناہ معاف ہو جان گے، ساڈی جان چھٹی، اسی پاک صاف ہو گئے، اس طرح دا معاملہ ہو جائے گا؟ اے ربیع الاول دے اندر جو ساڈے عموماً کام نے، میں میلاد دا منکر نہیں، میں نہیں کہندا کسے نو، میں کوئی فتویٰ کوئی موقف نہیں اس بارے رکھدا، ہر انسان دا اپنا ذہن ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم صرف ایک میلاد اور ایک محفل دے نال نہیں مانن گے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم میلاد منائیے، لیکن اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نو بھی تے منائیے نا۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم جھنڈیاں لگان دے نال نہیں مانن گے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم ایک محفل کروانے دے نال نہیں مانن گے۔ ایک میلاد کا نام دے کر کے بڑا پروگرام کروا کے بڑے بڑے علماء منگوا کر کے درس و تدریس کروا کے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم اس طرح نہیں مانن گے۔ میں تو صاحب آپ لوں پہلے خطبہ جمعۃ المبارک اندر بھی کتنی بار بات ذکر کر چکیا تھا کہ دیکھنا کدھرے، اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا گیا نا کہ اللہ تعالیٰ انسانہ دے حقوق کلہ نے جو اللہ معاف کر دے گا، لیکن حقوق العباد دے اندر جو سکی مسلم دی روایت ہے، حدیث سے مفلس ہے کہ بھی سارا تو بڑا مفلس کون ہے؟ جن دے کول پیسہ نہیں ہے۔ کہا نہیں صحابہ، او بندہ جڑا قیامت والے دن آئے گا، لوگاں دے نال اس نے بڑے ظلم کیتے ہون گے، بڑیاں زیادتیاں کیتیاں ہون گیاں، بڑا کچھ کیتا ہوئے گا لوگاں دے نال، اللہ جنت دا داخلہ دے گا، حقوق اللہ معاف ہو گئے، کوئی بات نہیں، کمی کوتاہی رہ جاندی ہے، اللہ نے سارے گناہ معاف کیتے، جنت دا داخلہ دیتا، بندے کھڑے ہو گئے، اللہ اس نے گالی دیتی ہے، والدین کھڑے ہو گئے، اللہ اس دے ماں باپ، اللہ اس دی پیدائش دے اوپر بڑیاں خوشیاں منائیاں، اللہ سے یہ بھی کیتا وہ بھی کیتا، اللہ اس نے سارے حقوق ادا نہیں کیتے، اللہ واپس بلان گے، لوگاں دے نال ظلم کر کے آیا، زیادتی کر کے آیا، لوگاں دے دل دکھا کر کے آیا، لہذا تیرے کیس آ گئے نے، تیرا جنت دا داخلہ منقطع ہو گیا ہے، سارے نیکیاں ختم ہو گیاں، ہون تیرا داخلہ جہنم بن گیا ہے۔ میں بات ذکر کیتی ہے کتنی بار؟ تو دیکھیے کہ اگر ربیع الاول کے اندر ساڑا اتنا پکا اور پختہ عقیدہ ہے تو اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم جھنڈیاں دے نال نہیں مانن گے، ایک آدھ پروگرام دے نال نہیں مانن گے۔ میری ادبن ریکویسٹ ہے اوکھی پروگرامہ دے اندر جو تسی بات سن دے ہو اس دے اوپر کی عمل کرنا شروع کر دیو تو تہاڈی زندگی تبدیل ہو جائے گی۔ انہی پروگرامہ دی باتاں دے اوپر عمل کریے، جو اس پروگرام دے اوپر بیان کوئے کم از کم تسی پوچھو میں جو تیاری کر کے آیا نا جمعہ والے دن یا میں دیگر پروگرامہ دے اوپر جانا، میں جو تیاری یا مطالعہ کر کے جانا، میں حدیث دا حوالہ لکھ کے جانا کہ بعد اندر کوئی اگر مجمع دے اندر پوچھے تو میں حوالہ دیاں۔ اگر میں اللہ دے رسول دی تاریخ پیدائش دے اندر الجھیا، میں کتاب بھی لکھیا گیا، صفحہ نمبر بھی لکھیا گیا، میں سطر بھی لکھ کے آیا کہ فلانی سطر دے اندر اے حوالہ موجود ہے، میرے تو بعد اندر کوئی پوچھے تو میں دکھا دیاں گا۔ تسی انہی پروگرامہ دے اندر اپنے آئمہ کو سوال کرو کہ جو بیان ہویا ہے آخر اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم لقد کان لکم فی رسول اللہ کی اسوۃ حسنہ، ساڑھے واسع آئیڈیل اور نمونہ نے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے اتنی زندگی گزاری ہے۔ اس تو بعد ابو بکر دی زندگی دے اندر خلافت دے اندر 2 بار آیا گیا، عمر دی خلافت دے اندر 10 بار ایک ہی دن آیا ہے، اور اس تو بعد عثمان دی زندگی دے اندر بھی آیا ہے، علی دی زندگی دے اندر بھی آیا ہے، سیدنا حسن حسین دی زندگی دے اندر بھی ایک بار آیا ہے، سیدنا معاویہ دی زندگی دے اندر کم و بیش 19 مرتبہ آیا ہے۔ اتنے معتبر صحابہ کرام دی زندگی دے اندر کوئی ایک روایت تے پیشاندی کوئے گی، کوئی ساڑھی بھی اصلاح کیجئے، کوئی اپنی بھی اصلاح کیجئے، اپنے آپ نو تحقیق دے اندر لے کے جائیے، انہی گفتگو دے اوپر تحقیق کیجئے۔ میں اپنی بات نہیں کر رہا، میلاد منائیے، انکار نہیں میں کر رہا، لیکن میری عرض ہے انہی میلادہ دے اندر تحقیق دے اندر چلے جائیے۔ قاری صاحب جو تسی بیان کیتا گئے آخر احادیث دی کیڑی جگہ تک ہے؟ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی سیرت دی کتابہ پڑھیاں، اسی عرب دی ساری تاریخ پڑھی کے
صحابہ کرام دلیل نے صحابہ کرام نے اس طرح دے عمل کیوں نہیں کیتے؟ آخر کوئی وجہ کوئے گی؟ کیا صحابہ تو بڑھ کے آج 80 منانے والے یا ساڑھے علماء جو موقفات دیندے نے صحابہ تو بڑھ کے معتبر نے؟ نہیں، صحابہ تو بڑھ کے تے نہیں نا، اللہ دے رسول تو بڑھ کے تے نہیں نا۔ ابو بکر، عمر، عثمان، علی، سیدہ فاطمہ تو زہرا لاڈلی بیٹی کے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نو کیا کیا کہ فاطمہ اپنی زندگی دے اندر ایسے اعمال کر کے آنا، کل قیامت والے دن اس آس امید تے نہ آنا کہ بابا محمد موجود ہوئے گا تے جان چھوٹ جائے گی، اپنے اعمال دے بدولت تیرا فیصلہ ہوئے گا، اعمال اچھے لے کے آئیں۔ بیٹی کیا ہے اور ساڈا کیا عقیدہ ہے کہ اس مہینے دے اندر اگر اسی ایسا ایک عمل کر لیا ساڑی نجات واسطے کافی ہو جائے گا۔ میرے بھائی کسی نے غلط فہمی دے اندر تینوں ڈال دیتا ہے، اپنی اصلاح کیجئے۔ روضۃ الرسول صلی اللہ علیہ وآلہ وسلم اے بات زیادہ لمبی ہے، اے تحقیقات دی دنیا اے بہت لمبی ہے، اے جمعہ دا ٹائم بہت تھوڑا گیا، میرے خیال دے اندر 1:24 ہو گیا کہ 6 منٹ باقی نے، اے ساری باتیں اس دے اندر بیان نہیں ہو سکتیاں، بہت لمبا ٹائم چاہیے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی عبادت سنانے دے واسطے۔ لیکن اسی دیکھیے کہ روضہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم کس وقت بنیا ہے؟ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے جانے تو بعد، اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات ہوئی، تدفین کوئی، اس تو بعد روضہ رسول بنے ہیں نا، پہلے تے نہیں قائم سی۔ اور اسی آج 12 ربیع الاول دے اوپر جھنڈیاں دے اوپر دیگر چوکا چرستیاں دے اندر بازاراں دے اندر کیا بنانے کا؟ روضہ رسول۔ سوال کیا میرا تو صحابات دے کولو، عام بندہ دے کولو بھی سوال کیا، تسی بھی جا کر کے پوچھنا اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے آنے دا جشن منا رہے کو تے روضہ رسول بنانے دا مقصد کیا ہے؟ عقل و بصیرت والا بندہ تے سمجھے گا، جس نو اللہ نے عقل دیتی گا، عقل دے اوپر پردہ نہیں، او تے اس بات نو سمجھے گا کہ روضہ رسول بنیا کائنات دے امام دے جانے تو بعد، اور جشن دے اوپر روضہ بنانے دا مقصد کیا ہے؟ گویا عوام نو گمراہ کیتا جاندہ ہے، عوام نو رستہ بھٹکایا جاندہ ہے، عوام نو سیدھے رستے دے اوپر نہیں لے کے آئے گئے۔ لوگاں نو میں پہلے خاص دے اندر کر کے آ رہا تھا کہ اختلافات دی جو دنیا کا ہے نا، اے دنیا نالو بڑی دنیا کا اختلافات دی دنیا، اختلافات دے اندر کچھ بھی نہیں رکھیا، بذات خود مطالعے دی عادت ڈالیے، اپنے آپ نو تحقیق دے اندر لے کے جائیے، زبردستی جائیے، اپنے آپ نو کھینچ کے لے کے جائیے کہ فلاں معاملے دے اندر اگر اختلاف ہے تحقیق کریے، آخر کوئی بات تے ٹھیک ہوئے گی نا۔ اللہ نے اہمیت نہیں کیا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی تو اڈے واسطے نمونہ کہ آئیڈیل کہ اس دا مطلب کیا کہ آئیڈیل بازاروں لے کے آندے ہو نا، انگلش دا آئیڈیل لے آؤ، فلانی کتاب دا لے آؤ، کیا کرنا کہ آئیڈیل تو اسی اپنے سوالان دی تیاری کرنی ہے، اے پیپر دی تیاری کرنی ہے، کیوں؟ آئیڈیل دے اوپر صحیح جواب لکھے ہونگے، ان دے اوپر غلط جواب نہیں ہوندے، اسی سے واسطے لے کے آنے ہیں۔ اللہ نے بھی کیا کہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم تو واسطے آئیڈیل اور نمونہ نے، آئیڈیل اور نمونے دے مطابق چلو گے تے بندہ پیپر دے اندر فیل نہیں ہوندہ، بندہ پیپر دے اندر فیل نہیں ہوندہ، مرنے تو بعد پیپر کوئے گا۔ اللہ تعالیٰ نے توڑے کولو سوال کرنا کہ اگر لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ دے مطابق زندگی گزاری کوئی تے ڈولو گے نہیں، مار نہیں کھاؤ گے، پسینے دے اندر مبتلا نہیں ہوو گے۔ بعض حدیث دے اندر تسی سنیا کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا قیامت والے دن لوگاں نو اتنا پسینہ آیا ہوئے گا، کوئی اپنے پسینے دے اندر گوتے کھا رہا ہوئے گا، حتیٰ کہ اتنے تک بھی موجود ہے اگر کوئی کشتی چلانا چاہے گا تو کشتی ڈولے گی نہیں، بآسانی چلا لے گا۔ پیپر دے اندر کامیاب ہونا چاہتے ہو، اختلافات دا دائرہ چھوٹا کیجئے، اختلافات دی دنیا تو پاکے رہیے، خود تحقیقات دے اندر جائیے، موبائل دا دور گئے، خود مطالعہ کیجئے۔ میں تو اڈا بھائی خادم موجود ہاں، میرا نمبر لیجئے، قاری صاحب فلانی کتاب چاہی دی ہے، میں تو اڈے واسطے خاطر ہوں، میرے کول آئیے، قاری صاحب فلانی کتاب دا مطالعہ کرنا ہے، میرے کول تشریف لے کے آئیے، میں کتابہ تھما دیاں گا، لیکن تحقیق دے اندر لازمی آئیے،
خود پڑھیے، خود سمجھیے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے کیا کردار پیش کیتا گیا۔ سیدنا ابو بکر، فاطمہ الزہرا نے، حسن نے، علی نے، حسین نے کیا کردار پیش کیتا گیا۔ کیا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے نال جتنی محبت انہاں نو سی آج دے لوگاں نو انہاں تو زیادہ گئے؟ اس طرح کدے بھی نہیں ہو سکتا۔ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جس وقت دنیا تو چلے گئے، فاطمہ الزہرا رو رو کے کہہ رہی نے، ہے ابا جان اللہ دا پیغام آیا، تسی لبیک کہی ہے، جبرائیل تک بھی اس پیغام نو پہنچایا ہے۔ سیدنا عمر نے عام تو تلوار نکال کے بیٹھنے کا نام نہیں لے رہے، سیدنا ابو بکر نال والی بستی دے اندر موجود نے، اطلاع ملی فوری واپس آئے، آ کر کے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے کمرے دے اندر گئے، عائشہ دا خجرہ کے بوسہ دیتا گئے، آیت پڑھ رہے نے انکا میت و انکم میتون، عمر باہر لوگاں نو کہہ رہے نے جس نے نام لیتا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے، میں اس بندے دے جسم تو گردن نو الگ کر دیاں گا، میں جدا کر دینی کہ کوئی بندہ نام نہ لے۔ اتنا غم ہے مدینے دے لوگ کہہ رہے نے کہ جس دن اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دنیا تو گئے نے نا، اس تو بڑا تاریخ دن آج تک کسی تاریخ دے اندر نہیں دیکھیا۔ اے اس وقت دے مسلمانوں دی حالات ہے، اے اس وقت دے لوگاں دے حالات نے جو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے نال پیار کریا کردے سی، اور آج دے مسلمانوں دا جو خالق ہے، جو موقفات نے، جو باتاں کیتیاں جاندیاں نے، او انہاں دے حالات تو احباب تو چھپے نہیں نے، ڈھکے نہیں نے، ساریاں دی آنکھاں دے سامنے نے۔ تسی احباب بھی تحقیق دی دنیا دے اندر آ کر کے اپنے آپ دی اصلاح کیجئے۔ اللہ رب العزت دے کولو دعا ہے اللہ سانو اصلاح کرنے دی توفیق عطا فرمائے، اللہ دین دی باتاں دے اوپر عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ باتاں بہت زیادہ سی، وقت ختم ہو گیا ہے، اللہ رب العزت نے چاہیا تو اسی سے موضوع پھر بھی بڑھاواں گے۔ اللہ رب العزت دین دی باتاں دے اوپر عمل کرنے دی توفیق عطا فرمائے، اللہ تعالیٰ اصلاحی پہلو اختیار کرنے دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک و اتوب الیک۔